سجنو، روزوار بھلیکھا لاہور ایس ویلے 35 ورھے پورے کر چکیا ہے۔ 35 ورھے گنڈھ دے اتے اسیں روزوار بھلیکھا دے چیف ایڈیٹر تے اس دے بانی جناب مدثر اقبال بٹ صاحب نوں مبارکباد پیش کرنے آں۔ اوہناں دی اس طویل جدوجہد، ادھم تے اوہناں دی اس لگن نوں اسیں سلام عقیدت پیش کرنے آں۔ تے ایس ویلے اکلا کارا پنجابی اخبار جیہڑا پنجابی زبان دی سیوا وچ دنیں راتیں جٹیا ہویا ہے، ایہدے پچھے جناب مدثر اقبال بٹ صاحب تے اوہناں دی پوری ٹیم دا کردار ہے۔ اسیں ایہناں ساریاں نوں سلام عقیدت پیش کرنے آں۔